اج دی محفل دے اصل نعت خاں ساڈے معزز مہمان مرکزی جامع مسجد مبارک اہل حدیث دے خطیب محترم جناب قاری عبداللہ طاہر صاحب، میں انہاں نوں گزارش کردا کہ آن اور اپنے مخصوص انداز وچ نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم دے نال محفل نوں گرمان۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ داتا ایک منگتے، داتا ایک منگتے، لکھاں دیاں ٹولیاں۔ داتا کون ہے؟ پھر بولو۔ داتا ایک منگتے منگتے، لکھاں دیاں ٹولیاں۔ غنی میرا اللہ پر دے سب دیاں جولیاں۔ داتا ایک منگتے منگتے، لکھاں دیاں ٹولیاں۔ داتا ایک منگتے۔ اینو صاف کر دے تو بالکل سونا رکھ کے چلا۔ ہاں جی، تاکہ کوئی تھوڑی جی سمجھ آئے، شور ختم کر دے تھوڑی جی نا، ڈبلنگ تھوڑی جی کھول دے تو شور تھوڑا جا ختم کر دے۔ اللہ تینوں جزائے خیر عطا فرمائے۔ داتا ایک منگتے منگتے، لکھاں دیاں ٹولیاں۔ گلے نوں پیرے ہون ذرا آواز سٹ کر، اوے داتا ایک منگتے منگتے، لکھاں دیاں ٹولیاں۔ غنی میرا اللہ پر دے سب دیاں جولیاں۔ میرا خیال ہے کہ تسی نا آخری جملہ میرے نال پڑھو۔ ماشاءاللہ بھائی ریکارڈنگ والے آئے نے، بھائی یاسین آئے نے، میاں صاحب آئے نے، انہاں دا ریکارڈ انشاءاللہ یہ تہاڈا ساریاں دا پیغام پوری دنیا تک جائے گا۔ ماشاءاللہ یہ بھی سفر کر کے آئے تو میں سمجھنا جنی علماء دی ماشاءاللہ محنت ہے تو انہاں دے بھی نال محنت ہے، کیونکہ انہاں دے ذریعے لوگاں تک دین دا پیغام پہنچدا رہندا ہے۔ اللہ تعالیٰ انہاں نوں جزائے خیر عطا فرمائے۔ تو ذرا محبت دا ثبوت دیو۔ داتا ایک منگتے منگتے، لکھاں دیاں ٹولیاں۔ غنی میرا اللہ پر دے سب دیاں جولیاں۔ داتا ایک منگتے منگتے، لکھاں دیاں ٹولیاں۔ خالق مالک رازق عالی، داتا یسی فقیر سوالی۔ خالق مالک رازق عالی، داتا یسی فقیر سوالی۔ خالق مالک رازق عالی، داتا یسی فقیر سوالی۔ اللہ اکبر۔ منگتے فقیراں دیاں سمجھدایو بولیاں۔ داتا ایک منگتے، لکھاں دیاں ٹولیاں۔ خالق مالک رازق عالی، داتا یسی فقیر سوالی۔ جیڑا یو دے در تے آوے ہن موڑے کدی نہ خالی۔ جیڑا یو دے در تے آوے اون موڑے کدی نہ خالی۔ منگتے فقیراں دیاں سمجھدایو بولیاں۔ داتا ایک تے منگتے، داتا ایک تے منگتے منگتے، لکھاں دیاں ٹولیاں۔ جانوراں نوں بھی رزق دیندا اے، انساناں نوں بھی رزق دیندا اے، حیواناں نوں بھی رزق دیندا اے۔ رب العالمین تماں دے مطابق رزق دیندا اے۔ اس تو منگنا کدی نہ سنگنا، مال خزانے بارے اس دے۔ اس تو منگنا کدی نہ سنگنا، مال خزانے بارے اس دے۔ اسی فقیراں منگتے سارے،
کل اس دے ہن دوارے اسی فقیر ہاں منگتے سارے کل اس دے ہن دوارے منگتے فقیران دیاں سمجھدایو بولیاں داتا ایک دے منگتے منگتے لکھان دیاں ٹولیاں خالی جولی پھیلائی بیٹھا آس رب دی میں لائی بیٹھا خالی جولی پھیلائی بیٹھا آس رب دی میں لائی بیٹھا خالی جولی پھیلائی بیٹھا آس رب دی میں لائی بیٹھا ہاں کر کے ذکر میں مولا کر کے ذکر میں مولا تیرا تے گل اپنی بنائی بیٹھا کر کے ذکر ہاں کر کے ذکر میں مولا تیرا تے گل اپنی بنائی بیٹھا خالی عملہ تو ہے نہ بلے تیری رحمت دے بلے بلے خالی عملہ تو ہے نہ بلے تیری رحمت دے بلے بلے تیری رحمت دے بلے بلے نغمے تیرے توحید تیری سنائی بیٹھا آس رب دی میں لائی بیٹھا نعت رسول مقبول چاندہ شار سوں دے گل مکائیے لوگوں سارے یا نبیاں چوں میرا مدنی ہے لاسانی لوگوں سارے یا نبیاں چوں ساڈا مدنی ہے لاسانی کون ہے میرا مدنی ہر ہر جا او دا چرچا اے کرانٹ مارن دے آج مائک ہر ہر جا او دا چرچا ہر ہر جا او دا چرچا ہے دنیا جس دی دیوانی ہے دنیا جس دی دیوانی لوگوں سارے نبیاں چوں میرا مدنی ہے لازانی اللہ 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 میں قربان جاواں بڑا پیارا جملہ آیا محبت ہزار کرنا محبت دی گل ہے تے تسی محبت کرنا داد دینا ذرا سبحان اللہ بلند آواز نہ کہنا سونا مکھڑا ریشم تلیاں جتھوں گزرن مہکن گلیاں حضرت ابو موسیٰ شریف فرماندے نے بخاری مسلم دا واقعہ آپ ایک باغ اندر گئے حضرت ابو موسیٰ فرماندے نے میں تہیہ کر لیا سارا دن نبی دیاں پہرے داریاں کرنیاں نے غلامی کرنی ہے نبی باغ دی حضرت ابو موسیٰ فرماندے نے میں نکلیا مسجد نبوی دی اندر نبی باغ دا پتہ کیتا آقا نہیں ملے آقا مسجد دے اندر نظر نہ آئے تے میں پوچھیا تے صحابہ نے دسیا سونے تے فلاں باغ وال گئے نے حضرت ابو موسیٰ فرماندے نے میں باغ دا رخ کیتا ہے مینوں اس تو بعد نبی پاک دا پوچھن دی لوڑی کوئی نہیں بھئی جدھروں خوشبو آندیاں گئیاں ابو موسیٰ ادھر نو ٹردا گیا ہے اللہ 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 سونا مکھڑا ریشم تلیاں جتھوں گزرن مہکن گلیاں اوے دند چمبے دیاں
کلیاں دند چمبے دیاں کلیاں سوہنی آقا دی پیشانی دند چمبے دیاں کلیاں سوہنی آقا دی پیشانی. قاری صاحب تشریف فرمانے زیادہ وقت نہیں ایکو جملہ سنو دے گل مکائیے. اللہ اکبر. سونا خیر الانعام آیا پھر کہہ دیو سونا خیر الانعام آیا اور نبیاں دا امام آیا. سونا خیر الانعام آیا اور نبیاں دا امام آیا. خدا والوں پیغام آیا خدا والوں پیغام آیا کہ نہیں تیرا کوئی ثانی لوگوں سارے نبیاں چوں میرا مدنی ہے لاسانی. ہر جا ادا چرچا ہے دنیا جس دی دیوانی. السلام علیکم. یہ تھے محترم جناب قاری عبداللہ طاہر صاحب جو حمد باری تعالیٰ اور حضور اکرم صلی اللہ علیہ وسلم کی تعریف میں بہت ہی خوبصورت پیرائے پیش کر رہے تھے. اللہ تعالیٰ ان کے علم میں عمل میں عمر میں اللہ تعالیٰ بہت ہی زیادہ برکت فرمائے اور ان کی کاوش کوشش قبول و منظور فرمائے.